اللہ کریم نے ارشاد فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اپنی پہچان کرا رہا فرمایا میں اور رب جن نے زمین بنائی ہے جن نے زمین دے اتے ملک بنائے میں اللہ اپنی پہچان کرا رہا فرمایا میں اور رب جن نے زمین دے آسمان بنایا اللہ اپنی پہچان کرا رہا اللہ فرماتا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا۔ اللہ نے اپنی پہچان کرائی فرمایا میں اور رب جن نے چمکتے چمکون والا چند سورج بنایا ہے جن نے تارے بنائے میں جن نے آسمان دی اندر برج بنائے میں اللہ نے فرمایا تبارک الذی نزل الفرقان فرمایا کائنات والیوں میں اور رب جن نے اپنے یار نے فرق کرنے والی کتاب نازل فرمائی عرض کی دیالہ کیوں نازل فرمائی فرمایا لیکون للعالمین نذیرا فرمایا تاکہ میرا یار عالمین ڈر سنان والا بن جائے اللہ اپنی پہچان کراندہ یاریا کتنے فرماندہ میں آسمان بنایا کتنے فرماندہ زمین بنائی کتنے فرماندہ پہاڑ بنائے میں کتنے فرماندہ درختان میں اگایا ہے کتنے فرماندہ چرند تے پرند میں بنائے میں کتنے فرماندہ عیسائی مسانہ دی تخلیق میں فرمائی ہے کتنے فرماندہ چند میں بنایا ہے اللہ کتنے فرماندہ سورج میں بنایا ہے اے ستارے میں بنائے میں اللہ اپنی پہچان کراندہ یاریا جدو ماہی دیا شانہ دیواری آئی فرمایا وتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم اللہ نے فرمایا کملی والیا سونیا لوگوں نے میری یہ بھی پہچان کرا دے لوگوں میں اور رب جیڑا ہر ویلے محمد نو ویکھدا رہندا جیڑا ہر ویلے محمد نو ویکھدا رہندا جیڑا ہر ویلے اپنے یار دی دید کردا رہندا مسلمان عرض کی تھی آلے اپنے یار نو کدا ویکھنا اللہ نے فرمایا الذی یراک اللہ نے فرمایا جتھے بھی میرے یار دا مکھ ہوئے میری قدرت نگاہ میرے یار دے مکھ تے رہندی ہے فرمایا میری قدرت نگاہ میرے یار دے مکھ تے رہندی ہے سچی دسو لاہوریاں دے رہنے والے ہو اور کیڑی جگہ جتھے اللہ دی اکھ کوئی نہیں او کیڑی جگہ جتھے اللہ دی اکھ کوئی نہیں اللہ ہر ویلے اپنے یار ول ویکھدا رہندا ہے ہر ویلے اپنے ماہی ول ویکھدا رہندا ہے عاشق بول کے آخدا ہے چک میم دا پڑدا مکھڑے تو دل دید بنا رجدائے کیوں نہ چاہوے تینوں ویکھن دا اے ثواب تا یک بری حج دا اللہ فرماتا اللہ دی یراک حین تقوم میں ہر ویلے یار نو ویکھنا میں ہر ویلے ماہی وال ویکھنا سچی دس یار کڈا کو سونا ہوے گا جنوں آپ بنان والا کہندا میں ویکھدا ہی تیرے وال رہنا میں ویکھدا ہی تیرے وال رہنا جنوں آپ بنان والا کہندا ماہی تو ایڈا سونا
یاد رکھیے گا میں عرض کی کہ سارا قرآن میرے نبی دیا ناتا الف لام میم دی الف تو لے کے والناس دی سین دے گھیرے تک عارف کھڑی میاں محمد بخش نے فرمایا سی نا کہ زیدہ زبران شدہ مدہ سب شان تیری بچ آئیاں اما لوکاں خبر نہ کائی تے خاصاں رمضہ پائیاں اما لوکاں خبر نہ کائی تے خاصاں رمضان پتہ چلیا کہ سارا قرآن میرے نبی دی ایک ناتاں دا گلستان ہے اگر تینوں پھر بھی یقین نہ ہوئے میں تینوں دساں کہ میں میرے نبی دی ناتاں قرآن بیان کر دے تو سی بولے نہیں سبحان اللہ آخر تک سارے اچھا جب بولو سبحان اللہ کون ہے بے والی دے جڑے بیلے چہرے دی گالے اللہ فرمانے بردو ہے والی دے چہرے دی گلے اللہ قرآن دی اندر ودو ہے کہہ کے بولا دے سونے دی زلفاں دی واری آئی اللہ فرمانا واللی اللہ یو دیاں زلفاں دا ذکر قرآن بچ کر دے اللہ ید اللہ کہہ کے دے ہتھاں دا ذکر قرآن بچ کر دے ماذا غلب اثر کہہ کے دیاں یکھیاں دا ذکر قرآن بچ کر دے اللہ نے او دی امی دا ذکر قرآن بچ کیتا اللہ نے او دی ابو دا ذکر قرآن دے اندر کیتا او دی مکے دا ذکر قرآن دے اندر آیا او دی مدینے دا ذکر قرآن دے اندر آیا اللہ لا اقسم بہذا البلد کہہ کے او دی ٹور دی قسمہ قرآن بچ چکدا ہے اللہ نے او دی زندگی دی قسمہ قرآن بچ چکیا اللہ نے فرمایا لعمرک انہم لفی سکرتی یا مہو اللہ یو دی زندگی دی قسمہ قرآن بچ چکدا ہے اللہ یو دی جوانی دا ذکر قرآن بچ کر دے او دے بچپن دا ذکر قرآن بچ کر دے اللہ نے او دیاں بیٹیاں دا ذکر قرآن دے اندر کیتا اللہ نے او دیاں بیویاں دا ذکر قرآن دے اندر کیتا جے تینوں قرآن پڑھ کے نبی دی صورت نظری نہ آیا ہوئے پھر قرآن دیا صورتاں پڑھی جا تینوں وچ سونے دی صورت نظری آ جاوے قرآن پڑھ کے نبی دی صورت نہ نظر آوے قرآن دیا صورتاں پڑھ دا جا نبی دی صورت نظری آ جائے گی نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ گرامی قدم اے سارا قرآن کی ہے میرے نبی دیا ناتاں دا گلستان گلدستہ ہے میرے نبی دیا ناتاں دا حضور دی عظمت تے شان بیان کر رہے سارا قرآن مجھے تے سارے نبی عظمت والے نے پر تیرے تے میرے نبی دیا کیا ہی بات حضور دیا کیا ہی بات آؤ میں ترجمہ کروا کے دیواں کسی عاشق دی زبانی عاشقی فرما دینے یہ آنکھو سبحان اللہ انجنی اچھا جا میں پیندے آتے چھیواں گئے لایا تے گڑی جے پانچ ہوندے نا تے تساں آجے پہلا بھی نہیں لایا تے تسی بھی کوشش کرو بس ہمیں پہلے گیر چی آجو تے اچھا بولو سبحان اللہ ایک باری ہور بولے آجے تے عاشق بول گیا خلیوں تو سارے محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے رحمت دو جہاں
حبیب خدا تیری جدہ یقین ہے بولے تیری اے حبیب خدا تیری کیا بات ہے بھئی سچی دسو جدے ہتھاں دا ذکر قرآن کر دے جدی بولی دا ذکر قرآن کر دے جدی اکھیاں دا ذکر قرآن کر دے جدے کندیاں دا ذکر قرآن کر دے جدی ٹور دا ذکر قرآن کر دے اور جدے چہرے دا ذکر قرآن کر دے زلفاں دا ذکر قرآن کر دے او دی پیشانی دا ذکر قرآن کر دے تے او سونا جو دو قرآن پڑھ دا ہوئے گا تسی بول لے ہی نہیں سبحان اللہ او سونا جو دو قرآن پڑھ دا ہوئے گا تے کیسا ہی سرور آندے ہوئے گا رسول عربی نے جو دو اعلان نبوت فرمایا نا ابو جہل دوڑاں لگ گئی ہیں پریشان ہو گیا ابو جہل جڑا ایدے قریب جاندہ ہے ماں باپ چھوڑ دیندہ بہن بھائی چھوڑ دیندہ ہے سارے انگ ساک بیوی بچے بھی چھوڑ دیندہ ہے تے محمد دی غلامی کر دے ادھا نا ایک یار سی ابو جہل دا جدا نام سی طفیل بن عمر توسی طفیل بن عمر ابو جہل دا بڑا یار توسا قبیلے دا سردار ایک دن مکے آ رہا تھے ابو جہل نو پتہ چلے ابو جہل دھوڑ کے مکے دے باہر گیا تے روئی لے کے نا روئی طفیل دے کنہ دے اندر رکھ دیتی کہنے لگا جنی دیر تک مکے رہنا ہے نا کسے دی گل نہیں سننی کسے دی آواز نہ سننی خیال کری مکے شہر دے اندر نا ایک اللہ دا نبی یہ جدا نام محمد خاص کر او دی گل نہیں سننی او دی آواز تیرے کنہ چ نہیں پہنی چاہی دی یاد رکھی او دی آواز تیرے کنہ چ نہ پاوے جے اگر او دی آواز تیرے کنہ چ آگی تو اپنی بیوی بھی چھوڑ دے گا چودر جاندی رہے گی سارے انگ ساک تے رشتہ دار چھوٹ جان گے عیش و عشرت چھوٹ جاوے گی تے تو او دی غلامی چ آ جانا ہے تے ابو جہل کہندا میں بڑے بڑے سردار او دے بوے تے نوکر ویکھے نہیں سبحان اللہ بن دی سی کہندا میں بڑے بڑے سرداروں نے نوکری کر دے طفیل ڈر گیا کنہ دے اندر روئی رکھ لی تے مکے دے اندر پھر دے کدھر محمد دی آواز میرے کنہ چ نہ آ جائے ویلا گزردا گیا تے ایک دن طفیل گھروں باہر نکلیا تے کنہ چ روئی رکھنی بھول گئی روئی رکھنی بول گئی تے کعبے دی دیوار دے نال ٹورے آ جاوے تے رسول عربی تشریف فرما تے میرے نبی قرآن دی تلاوت کر رہے حضور قرآن دی میں بھی کراں بھائی تسی نہیں بولے میں کدے پھر کر لواں گا یار ایڈی ڈلی سبحان اللہ دا گاک نہیں اچھا جے بولو سبحان اللہ بندے ویکھ کے کدے تقریر نہیں کیتی ذوق ویکھ کے تقریر کرنا لے بندے ہاں تسی ذوق میرے ذوق دے نال لاؤ تے اچھا جے بولو سبحان اللہ کونین دے والی پہ پڑھ دینے یاسین بالقرآن الحکیم کونین دے والی قرآن دی تلاوت پہ کر لینے تو فیل دے کنہ دی اندر آواز پہنچی خیال یا میں تے کنہ دی اندر روئی نہیں رکھی تو فیل ہوئی آواز سونی لگی جدر ہوئی آواز آ رہی تو فیل ٹریا جا رہا کھونے اندے والی خرامہ یکے چل دے جا رہے تو فیل آواز مار کی آخر ہے کملی والی نالے نالے دے تیر مارنے نالے میرے والے دیکھ دئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نالے نانا دا تیر مارے نالے ویکھ دئی نہیں رسول عربی نے مڑ کے تو فیل والے ویکھیا نا تو انہیں ویکھیا ایڈا سونا دوڑ کے میرے نبی دے قریب آئے تو کہنے لگا سونے تو ہے جدی آواز نہیں میرے کرنا چاہنے دیں دے حضور فرمایا ہاں میں ہی ہاتھ جوڑ لے تو کہنے لگا سونے معافی نہیں دیں دا حضور معافی عطا فرمائی تو کہنے لگا جی حضور کلمہ نہیں پڑھا دیں دے میرے نبی نے کلمہ پڑھایا تو کہنے لگا حضور ہن قرآن نہیں سنا دیں دے
میرے نبی دے او کیڑے خوشبخت لوگ نے جڑے میرے نبی دے کول بیٹھ کے قرآن سن دے ہون گے ہون تو فیل نو روکیا کادے واسطے سی ابو جال نے ابو جال جو پوچھا نا تو فیل نے کہ یار کیڑی ایسی گل ہو گئی ہے میں او دی آواز کیوں نہیں سن سکدا تے ابو جال کہندا ہے او ایڈا میٹھا بولدا ہے پتھراں تو کلمے پڑھا لیندا ہے ایڈا میٹھا بولدا ہے پتھراں تو کلمے پڑھا لیندا ہے جدے وال نگاہ کرے او دا کلمہ پڑھنا شروع کر دیندا ہے تے عاشق بول گیا خدا او پتھراں کلمے پڑھا جاندا ہے اے سکیا کھجوراں اگا جاندا ہے او پتھراں او کلمے پڑھا جاندا ہے اے سکیا کھجوراں اگا جاندا ہے تکبیر نعرہ رسالت عاشق بول کے آکھدا ہے ادھر رتبہ نہ کوئی تولے ادھر رتبہ نہ کوئی تولے تے کیڑا اودی ریس کرے جدے منہ وچ رب بولے ایڈا میٹھا بولدا پتھراں تو کلمے بولو سارے پتھراں تو کلمے پڑھا لیندا ہے آؤ اسے متعلق گل سنو پھر میں اجازت چاہواں پتھراں تو کلمے پڑھا لیندا ہے رسول عربی جدوں اعلان نبوت فرمایا نا ابو جہل دی اللہ دوڑاں گئیاں لالے پہ گئے وجہ کی سی حضور نے فرمایا رب اکو ہی ہے جڑا نظر بھی نہیں آوندا رب اکو ہی ہے جڑا نظر بھی ابو جہل نو پریشانی اس گل دی سی پتاں دا کاروبار کیتی بیٹھا سی فیکٹری بنا کے بیٹھا سی خیال آیا جے لوکاں من لیا رب اکو ہی جڑا نظر بھی نہیں آوندا میرا تے کاروبار تباہ ہو جانا برباد ہو جاؤں گا ایڈا ایک یار رہندا سی جڑا یمن وچ رہندا سی او دا نام سی حبیب اس ویلے دا کو سیاںا بندہ سی دم درود بھی کردا سی کو تویز دھاگا بھی کردا سی ابو جہل نے خط لکھیا تے کہنے لگا حبیب یمنی جتنی چھتی ہو سکدی ہے نا مکے آ جا بڑا ضروری کام پہ گیا ہے حبیب یمنی دی کول خط پہنچیا تے حبیب ٹریا تے مکے آ گیا تو فیل طرح ابو جہل نے حبیب دے کنن دے اندر بھی روئی رکھ دی تھی کہنے لگا پھکے دے اندر میرے تو علاوہ کسے ہور دی گل نہ سنی حبیب کے اندر ٹھیک ہے بھئی میں تو بلایا میں تیری سنی جاواں گا ابو جہل حبیب یمنی لے کے نہ اپنے ڈیرے تے اپنی حویلی آ گیا حبیب یمنی کہنے لگا ہاں بھئی دس وجہ کی قد نہیں بلائے کہنے یار گالے بھی میرا ایک پتیجہ ہے 40 سال ساڑھے جو گزارے نے ہونا کہنے میں اللہ دا نبی ہاں میرے تے وہی نازل ہوندی کہ بے شک کہنے یار میں تینوں اس واسطے بلایا کہ انہوں چیک کرے جے کو ماذا اللہ دوائی دی لوڑے دوائی دے جے کو ماذا اللہ دم درود دی لوڑے دم درود کر وہ ٹھیک ہو جا حبیب کہندہ چلو میں چیک کر لینا تو انہیں کرو انہوں نے ایک باری بلاتے کی کر بلاتے صحیح سارے بولو بلاتے سارے بلاتے جنہیں چھتی بولو گے جان چھوڑ جائے گی بلاتے ابو جہل کہنے لگا میں بلاتے لینا پر پہلے میں نو دس کریں گا کی حبیب کے اندر کرنا کیے سامنے بٹھا کے ادھا ہاتھ پکڑنا ہاتھ پکڑاں گے نبض چیک کریں گے سمجھ آ جائے گی وجہ کیے تے مسئلہ کیے وجہ کیے تے مسئلہ کیے ابو جہل کہنے لگا نانا ادھا ہاتھ پکڑیے گل مک جاندی حبیب کہنے لگا وجہ کیے کہنے لگا آئی تے وجائے او جدہ ہاتھ پکڑ لوے رب دے ہتھاں چ پکڑا دے
تیرے نہیں میرے نے تیرے ہاتھ نہیں میرے نے حبیب کہندا چلو میں دا ہاتھ نہیں پکڑدا تو انج کر بلاتے سارے بولو بلاتے اکھیا کریں گا کیا لگا کرنا کہ یہ سامنے بٹھا کے نا ایویں دو چار نہ گلاں کرنیاں نے ایویں دو چار گلاں کراں گا تے گلاں چ مینوں سمجھ آ جانی کہ وجہ کی ہے تے مسئلہ ابو جہل کہن لگا نا گل کریے گل مک جاندی حبیب کہن لگا وجہ کی ہے کہن لگا آئی تے وجہ ہے او ایڈا میٹھا بول دے گلاں چ پتھراں تو کلمے پڑھا لیندا کہندا پچھلے دنوں دی گل ہے ہاتھ میرا مٹھی میری قبضہ میرا تے پتھر میرے آکھیا محمد نبی ہے تے دس میری مٹھی وچ کی ہے فرمایا ایک آدھی نبوت ہوئی میں دساں کی ہے کہنے لگا پھر فرمایا مٹھی والی شے دسے میں کون مٹھی والی شے بولے میں کون کہندا مٹھی والی شاہ بھی کدے بولی ہے میرے نبی فرمایا جدو نبی دی عزت دی بات آ جائے تے بول پیندی لا یرکان دے نال کہندا یار حبیب کی دساں جدو میں مٹھی کان دے نال لائی نا تے مینوں پتھراں چوں آواز آئی او ظالما پتھر تے اسیویاں تو ہو رے کہ ہو جا پتھر کہندا کلمے دی آواز سنی ایڈا مٹھا بول دے گلاں نہ کری کہنے لگا چلو جی ہاتھ میں نہیں پکڑدا گلاں میں نہیں کردا تو انج کر اونوں بلاتے بولو بلاتے اکھیا کرے گا کہنے لگا کرنا کی سامنے بٹھا کے نا تے ایویں اودیاں اکھیاں دا نا میں رنگ ویکھنا اودیاں اکھیاں دی زردی ویکھ کے نا تے مینوں سمجھ آ جانی ہے وجہ کی ہے تے مسئلہ کی ہے ابو جہل کہن لگا نا اکھیاں وچ ویکھیے گل مک جاندی حبیب کہن لگا وجہ کی ہے کہن لگا آئی تے وجہ ہے ایک واری بلال نے اودیاں اکھیاں دے وچ ویکھی ہے اسی مار کے تھک گئے اسی کہنے یا بلال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سارے استقبال کرو نعرہ حیدری علماء حق اہل سنت علماء حق اہل سنت علماء حق اہل سنت نعرہ حیدری ہماری خوشبختی محفل پاک کی زینت بنے ہماری بزم میں تشریف لے کے آئے خطیب اہل سنت سرمایہ اہل سنت نازش اہل سنت ترجمان مسلک رضا عالم نبیل فاضل جلیل فاضل محتشم حضرت علامہ مولانا محمد زاہد حسین جامی صاحب ہم آپ کو صمیم قلب سے خوش آمدید کہتے ہیں اہلاً و سہلاً مرحبا کہ آپ تشریف لے کے آئے خوش آمدید جی آیا گرامی قدر حبیب یمنی کہنے لگا چلو جی میں چیک کر لینا تو انج کر بلاتے نہیں بولے بلاتے میں بس چھوڑن لگا سارے اچھو بولو بلاتے آکھیا کریں گا کی کہندہ کرنا کی بس ایویں اکھیاں دا رنگ تے زردی ویکھنی سمجھ آ جائے گی وجہ کی ہے تے مسئلہ کی ہے ابو جہل کہن لگا نا اکھیاں وچ ویکھیے گل مک جاندی حبیب کہن لگا وجہ کی ہے کہن لگا آئی تے وجہ ہے ایک واری بلال نے اودیاں اکھیاں وچ ویکھیا اسی مار کے تھک گئے اسی کہنے یا بلال کلمہ چھڑ دے بلال کہتا جے نہ چھڑا تے کی کرو گے اسی کہنے یا تیری جان کر دے واگے بلال کہتا کر دیو میری جان کر دیو یہ محمد دیتا ایمان نہ رہا میں رب دی دیتی جان کی کرنی کملی والے دا دیتا ایمان
کہندا چلو جی ہاتھ میں نہیں پکڑدا گلاں میں نہیں کردا اکھیاں چ میں نہیں ویکھدا بلاتے کیا کریں گا کہندا کرنا کی سامنے بٹھا کے نا تے اودی خوشبو سونگنی ہے میں نو سمجھ آ جائے گی وجہ کی ہے تے مسئلہ کی ہے ابو جہل نال دے سنگی نو کھونی مار کے کہندا انو سمجھ آ چلا ہوگی انو سونگن دی کو لوڑ ہے مکے دی جڑی گلی چوں سونا گزر جاوے 8 دن خوشبوئیں محمد دیاں رہندیاں انو بھی کو سونگن دی لوڑ ہے حبیب نو غصہ آیا کہندا ہاتھ میں نہیں پکڑنا گلاں میں نہیں کرنی اکھاں چ میں نہیں ویکھنا خوشبو میں نہیں سونگنی ملاقات میری نہیں ہونی تے اینی دوروں بلایا کادے لئی تے تسی سبحان اللہ گھر جا کے بولیا جے ایتھے لے کے آئیو تو مینوں دے جو میں نال لے جاواں گا اونچا اونچا بولو سبحان اللہ المختصر بیلیاں یاراں سمجھ آیا تے ابو جہل نے میرے نبی نو سنیہا بھیجیا ذرا حویلی آیا دے قونین دے والی حویلی آگے مزید مختصر حبیب سامنے آیا آکے کہنے لگا جی میں انہاں دا نمائندہ بن کے آیا تسی کہہ دے میں اللہ دا آخری نبی تو رسول فرمایا جی بے شک کہنے لگا جی ماذا اللہ ایک کہندے نہیں میں نہیں کہندا ایک کہندے نہیں کہ تسی جادو کرو ماذا اللہ اگر تسی جادو کرو تو جادو زمین تے چلدا آسمان تے نہیں چلدا اگر نبی ہوتے آسمانی کو معجزہ دکھا دے میرے نبی فرمایا کیویں دا ویکھنا کہنے لگا جویں دا مرضی دکھا دیو فرمایا جویں دا تیرا جی کردا بول میں معجزے لے کے نہیں آیا معجزہ بن کے آیا کہنے لگا پھر آسمان دا چاند دو نہیں کر کے بھی کھا دل دے فرمایا بس کہنے لگا جی بس فرمایا رات ہوئے گی تے آ جاؤں تینوں چاند دو کر کے بھی کھا دیا گے میرے کریم طور پہ ابو جہل دا منہ لٹ گیا چودھری بیلی کونی مار کے کہنے لگا او تینوں کی ہویا کہندا تینوں نہیں پتا انہیں کہہ دیتا انہیں کر دینا اے دے لبا چو نکل گیا نا انہیں کر دینا رات ہو گئی کوئی قبیس دی پہاڑی تے میرے نبی تشریف لے کے آگے ادھر مکے والے سارے کٹھے ہو گئے ابو جہل دے بیلی بھی آگے تے کملی والے دے یار بھی آگے حبیب بھی آگے مصطفیٰ بھی آگے چاند چڑھ گیا میرے نبی فرمایا ویخ حبیب چاند چڑھ گیا جی فرمایا توڑ دے وہاں جی سونیا میرے نبی اشارہ فرمایا چاند دو ہو گیا چاند دو ہو گیا حبیب نہ ہولا جا بول کے کہندے سونیا جوڑ نہیں دے میرے نبی نے اشارہ فرمایا تو چاند جوڑ بھی گیا ادھر چاند چو آواز آئی کملی والے آج توڑن تو جوڑ دیاں گلنا کر دینے انہوں نے کی پتا ہوئے اما حلیمہ دے ویڑے پنگوڑے چے لیٹ کے جدو کھیڑ دے رہے ہو میں تو او دو انگلی دے اشاریاں نچ دے رہے ہیں مجھے میں اتھے لطف والی ایک بات کر رہا اپنے ذوق دینا قونین دیوالی نے جو چاند توڑ کے جوڑیا نا آج کسے دا ابو صبح کام تے جاوے تے راتی آم لگیا بچے لی کھلونا لے کے آوے بچہ کھلونے دے نال کھیڑے کے توڑ دے وے امی کر دیئے غصہ کیوں توڑے آئی ابو پلا کی کہم دے کی ہویا توڑ دیتا ہے او دا سینہ تسی بول لے نہیں سبحان اللہ کی ہویا توڑ دیتا ہے او دا سینہ قونین دیوالی نے جدو چاند توڑ کے جوڑیا رب دی آواز ای کملی والیا کدے توڑ لے کدے جوڑ لے کدے کھیڑ لے کی ہویا تیرا ہی اسا کائنات بنائی تیرے واسطے اسی ہر چیز تیرے واسطے تخلیق فرمائی تے عاشق نے بڑا سونا جا رنگ تے ترجمہ پیش فرمایا تے عاشق بولے گی آخر کی نہ کی تیار میں ایک یار واسطے کی نہ کی تیار میں ایک یار واسطے رب محفلاں سجائیاں نے سرکار واسطے بھئی رب محفلاں سجائیاں نے سرکار
واسطے رب محفلا سجایا نے سرکار واسطے کونین دی والی دا موجزہ ویکھیا تے حبیب یمنی نے ہاتھ جوڑ لے کہنے لگا سونیا کلمہ پڑھاؤ کلمہ پڑھو میرے نبی نے کلمہ پڑھایا تے اے حبیب یمنی دوڑا لگاندہ جا رہا نا تے ابو جال نازیاں وال ویکھے کہندے اج ساڑھے ہتھوں اے بھی گیا جے ہن حبیب دے دل وچ خیال کی سی میری ایک بیٹی جڑی ہتھاں پیراں تو لولی لنگڑی ہے دماغی کمزور ہے بول نہیں سکدی اوندا خیال سی کہ میں نبی دی بارگاہ چ دعا کراواں حبیب مڑ کے واپس آیا کونین دی والی دے قریب آیا نا میرے نبی فرمایا حبیب آرام نال واپس جا اللہ نے تیری بیٹی نے شفا دے دیتی ہے حبیب ہن دوڑ کے جدوں گھر آ کے دروازے نو دستک دیتی نا اج اندروں بیٹی دی آواز ہے ابو جی میں پیونی اج یوں بیٹی بولی ہے جڑی بول نہیں سکدی اج یوں یاری ہے جڑی چل نہیں سکدی آکے بیٹی نے دروازہ کھولیا حبیب یمنی نے سینے دے نال لایا فرمایا نہیں دیئے موجزے کتھوں ہو گئے کہنے لگی بابا نالے میرے واسطے دعا میں کرانا ہے نالے پوچھنے موجزے کتھوں ہو گئے حبیب کہنے لگے نہیں بیٹی میں بڑے نصیبہ والا میں کملی والے دی بارگاہ جا کے کلمہ پڑھی ہے بیٹی لے کے کہنے لگی بابا بے شک بڑے نصیبہ والا ہے آج میرے نصیب فوتے چنگے میں فرمان لگے بیٹی کے میں کہنے لگی بابا تسا جا کے کلمہ پڑھی ہے میں نو سونا یا کہ پڑھا گیا کملی والے آگے پڑھا گے اے شان ہے میرے مصطفیٰ دی حضور دی اے عظمت گرامی قدر دعا ہے اللہ رب العزت تہاڈی میری حاضری اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے بانیان محفل نو اجر عظیم عطا فرمائے جناب بھائیاں دوستاں نے اس محفل پاک دا انعقاد کیتا اللہ انہاں دے کاروبار دی دربار جان دے اندر خیر و برکت عطا فرمائے پھر کدے زندگی وفا کیتی گلاں لمبیاں چھڑاں گے وآخر دعوانا الحمدللہ رب العالمین